اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے دعا کی تھی، آپ نے عرض کی تھی ربی حب لی من الصالحین، میں لگتا تھی تسی سبحان اللہ بولو گے پر تسا نہیں بول لی بھائی۔ جیڑا بندہ قرآن سن کے بھی سبحان اللہ نہ کہہ سکے وہ بندے نو گھر جا کے سوچنا تے چاہیے کہ اللہ نے میں توفیق کیوں نہ دیتی، اپنا بھی نال دے دا بھی ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ اللہ دے نبی نے عرض کی تھی ربی حب لی من الصالحین، عرض کی تھی یا میرے رب نو اپنی بارگاہ وچ صالحین پتر عطا کر، عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا فرما، اللہ نے اپنے نبی دی دعا نو قبول کر لیا۔ اللہ فرما فبشرناہ بغلام حلیم، پروردگار نے فرمایا سا ابراہیم نو ایک پتر دی بشارت خوشخبری عطا کی تھی، او جڑا پتر حلیم ہوے گا، بڑے حلم والا ہوے گا، بڑے درگزر والا ہوے گا، بڑے صبر والا ہوے گا۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے یہ ترجمہ جب فرمایا، آپ فرماتے ہیں سکھ پتراں دی ڈاڈی ہوندی تے آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی منگے تے کر کر عذر بہانے، سکھ پتران دی ڈاڈی ہوندی۔ کدے ابراہیم علیہ السلام دعا کر رہے رب حب لی من الصالحین، کدے حضرت زکریا علیہ السلام دعا کر رہے رب حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ اے میوان نبیاں بھی منگیا کر کر عذر بہانے، نبیاں بھی اللہ دی بارگاہ جب پتران دی دعا کی تھی کہ یا اللہ پتر عطا فرما۔ ہن رب دے نبی ابراہیم خلیل اللہ نے جدو دعا کی تھی نا کہ یا اللہ سانو پتر عطا فرما۔ گرامی قدر حضرات، اللہ نے حضرت حاجرہ علیہ السلام جڑی دوسری شادی حضرت ابراہیم نے کی تھی نا، دوسری بیوی نو اللہ کریم نے حضرت اسماعیل علیہ السلام دا حمل عطا کر دیتا۔ نوجوانوں جڑے ویلے بی بی حاجرہ تے بدنی عطا دے اندر اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام تشریف لکھے آئے۔ گرامی قدر حضرات، ایک دن حضرت بی بی سارا نو خیال آیا کہ میری انی دیر گزر کی شادی ہو گئی، اللہ نے منو تے پتر نہیں دیتا، انہوں اللہ نے پہلے سال ہی بیٹا عطا کر دیتا ہے۔ حضرت سارا رضی اللہ تعالیٰ نو غیرت آئی، حضرت بی بی حاجرہ نو خوف آیا، ڈر دیا کہ چشمے دے کنارے تے گئیاں، راہ وچ ایک فرشتہ ملیا، انہیں آکھیا بی بی واپس چلی جاؤ، اللہ نے تینوں ایک پتر عطا کرنا ہے، او دا نام اسماعیل رکھ دیویں، تیرا پتر نبیاں دا امام نبیاں دا سردار ہوے گا، تیرا پتر نبی دا پتر ہوے گا، آپ ہی نبی بنے گا۔ نالے فرشتہ کہنے لگا اپنے بھائیاں دے ملکاں دا شہنشاہ ہوے گا، بڑا درگزر والا ہوے گا، بڑے حلم والا ہوے گا، ماں تے باپ دا فرما بردار ہوے گا، اللہ دیاں حداں نو قائم کرنا والا ہوے گا، اللہ انہوں سرداری عطا کرے گا۔ جڑے ویلے فرشتے نے انہاں بشارتاں دتیاں، حضرت بی بی حاجرہ گھرے آ گئیاں، اللہ نے اسماعیل پتر عطا کر دیتا۔ اللہ نے قرآن چ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ نے فرمایا کتاب چو ہن توجہ ہے جی، اللہ نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، یاد کرو کتاب دے بچو اسماعیل نو، انہو کان صادق الوعد، وعدے پورے کرنے والا، وکان رسول النبی،
رسول بھی نبی بھی. ایڈی ڈلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں ہاں. اسماعیل دا معنی کی ہے، ویسے تے اسماعیل دا معنی ہے اطاعت کرنے والا، باپ دی فرما برداری کرنے والا. یہ بھی معنی ہے کہ جدے واسطے باپ دعا کرے. حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اسماعیل تے گفتگو کی تھی. آپ فرماتے ہیں اسماع عربی دا لفظ ہے کہ میری سن. ایل عبرانی زبان دے اندر اللہ دا نام ہے. حضرت اسماعیل دی ولادت تو پہلے حضرت ابراہیم دعا کر دے سن اسماعیل، اے میرے پروردگار میری سن. پتر آیا تے آپ نے پتر دا نام رکھا اسماعیل. اس دعا دی یاد ہے کہ جدو پتر ویکھاں گا دعا یاد آیا کرے گی. جدو پتر ویکھاں گا اپنی دعا یاد آوے گی کہ میں اپنے رب کو مانگدا سا. نام ہی پتر دا اسماعیل رکھ دیتا، فرما بردار. اے بھی مانی ہے کہ جدے واسطے باپ دعا کرے. اے بھی مانی اسماع سن ایل، اے میرے پروردگار. گرامی قدر حضرات اللہ نے پتر عطا کر دیتا. اتے ہوگی بحث وذکر فی الکتاب اسماعیل. اللہ نے فرمایا انہو کان صادق الوعد، وعدے پورے کرنے والا. کتنی بڑی اللہ نے نبی دی صفت قرآن ارشاد فرمائی. فرمایا وعدے پورے کرنے والا. ان نبیاں دی صفت نبی وعدے پورے کر دیں. پڑھا قرآن تھوڑا جا اور زور لگایا جائے. چند میں پہلے میں تو انہوں خوش خبری دیتی سی کہ جمعے چ لنگر نہیں ہوندہ، مگر اس جمعے ہے سی، اس جمعے بھی ہے. حافظ عمران صاحب میرے کلاس فیلو نے میرے نال ہی پڑھ دے رہے ہیں. وہ میرے کانے چاج پھر کہہ کے گئے کہ اج میں سارے جننے جمعہ پڑھنے واسطے ہوں گے سارے واسطے لنگر لے کے آیا. حالانکہ جمعہ چ لنگر نہیں ہوتا، مگر اللہ کریم دا احسان ہے کہ ساڑھے کل الحمدللہ جمعہ چ بھی لنگر ہوتا ہے. تو لنگر ہے تو سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے. یہ دی امی نے دس ہے نا کہ تو پلے آئی سرکار دے لنگر تے میں او بولے سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا انہو کان صادق الوعد وکان رسول النبی. اللہ دے نبی حضرت اسماعیل وعدے پورے کرنا والے. اپنے ابے نال وعدہ کیتا سی ابا جی وعدہ کرنا وا ذبح بھی کر دیو گے، چپ کر کے ذبح ہو جاواں گا. اللہ دے نبی اسماعیل وعدے پورے کرنا والے. مفسرین فرما دے نے ایڈا وعدیاں دا پکا ابراہیم دا پتر ہے. ایک دن آپ نے ایک بندہ کہن لگا حضور ذرا ایتھے ہی کھلویا جے میں تھوڑی دیر دے بعد آنا. اللہ دے نبی اسماعیل کھڑے رہے. فرمایا میں وعدہ کرنا میں ایتھے ہی کھڑا رہاں گا. او 3 دن دے بعد آیا نبی اوتھے ہی کھڑے. ایسا وعدیاں دا پکا. 3 دن بعد بندہ آیا تو اسماعیل علیہ السلام اوتھے ہی کھڑے. ایک رواج میں پڑھیا مہینے بعد آیا. 1 مہینے بعد وہ بندہ آیا. ایک رواج میں پڑھیا 3 دن دے بعد آیا حضرت اسماعیل اوتھے کھڑے. انہو کان صادق الوعد، وعدیاں دا پکا. مٹھی جی حدیث سناواں ایک تسی بولے نہیں تے میں سنا دینی سی. تھوڑا اور اچھا بولیا جو سبحان اللہ. نوجوان کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اجیلان نبوت بھی نہیں کیتا. کونین دے والی نے ایک بندے دنال کسے چیز دا سودا کیتا. او دا نام عبداللہ ہے. کہن لگا جی سودا پکا ہو گیا. نبی کریم نے فرمایا پکا ہو گیا. اجے اعلان نبوت بھی نہیں کیتا. کہن لگا ذرا ٹھہرے اجے میں پیسے لے کے ہونا. میرے نبی اوتھے ہی ٹھہر گئے. او 3 دن دے بعد آیا. کملی والے اوتھے ہی کھڑے.
وہی اسماعیل دی نسل جو میرے نبی پیدا ہوئے وہ بھی صادق الوعد، یہ بھی ایسا صادق تے امین ہے جنہوں سارے عرب والے صادق بھی کہندے نے، امین بھی کہندے نے۔ وہ بھی صادق نبی، یہ بھی صادق نبی، رب کعبہ دی قسم ہے صادق دا معنی تے سچائی ہوندا ہے۔ میرا نبی او صادق ہے جیڑا محمد نال لگ جائے کوئی صدیق بن جاتا ہے، کوئی صدیقہ بن جاندی۔ صدیق تے کوئی صدیقہ لے چلنا حضرت پیر باہو دے دربار تے ترجمہ کروا کے دیما صادق الوعد دا، انہو کان صادق الوعد وکان رسول النبی۔ بولیا جو سبحان اللہ، سبحان اللہ۔ اے روزیاں والی عید نہیں، بغیر روزیاں تو عید ہے، عید تے تو سبحان اللہ بولی جا سکتی ہے نا بھائی، سبحان اللہ۔ عارفان دے سلجان جدو صادق لفظ وال گئے نا، آپ ارشاد فرماتے ہیں ثابت صدق قدم اگرے تائیوئی رب لبھی ہوئے ذکر اللہ دا ہر دم پیا پڑھی ہوئے ہوں ظاہر باطن آیانی مینو پیا سنی وے ہوں نام فقیر تینا دا کہ قبر جنا دی جیوے۔ ہن بولو سبحان اللہ۔ پیر باہو فرماتے نے ثابت صدق تے قدم اگیرے، فرماتے نے سچ تے پکا روی تے پھر تیرے پیر پیچھے نہیں آما لگے، پھر قدم اگیرے، پھر تو منزلہ طے کریں گا، پر گل سچے تے پکا روی، سچ تے پکا روی، ثابت صدق تے قدم اگیرے۔ گرامی قدر حضرات، میرے نبی 3 دن ہوتے کھڑے رہے، کیوں؟ وعدہ کی تنا ایسا صادق الوعد ہے نا میرا نبی بھی۔ میں تینج پڑھیا کرنا ماں جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی، جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی، ہر بشر دے گا گواہی احمد مختار کی، ہر بشر دے گا گواہی احمد مختار کی۔ ہن پڑھا اگلی آیت بھائی، بولی جاؤ سبحان اللہ، بولی جاؤ یار جلدی جلدی، وقت تھوڑا ہے۔ میں حضرت اسماعیل علیہ السلام دی سیرت طیبہ آپ احباب نے جلدی جلدی سنانی، جلدی جلدی۔ اللہ نے رضا فرمایا انہو کان صادق الوعد وکان رسول النبی۔ اللہ نے فرمایا
دے اندر سجا کرنا والا اللہ نے رجا فرمایا رسول بھی تے نبی بھی رسول بھی تے نبی بھی اللہ نے انج کیوں فرمایا رسول بھی تے نبی بھی نوجوانوں ذرا تفصیل سن لے آج اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی دو پتراں جو نسل جاری ہوئی ایک دا نام اسماعیل ایک دا نام اسحاق حضرت اسماعیل علیہ السلام دی بھی نسل چل دی رہی حضرت اسحاق دی بھی نسل چل دی رہی حضرت اسحاق دی نسل نو بنی اسرائیل کہندے نے حضرت اسماعیل دی نسل نو بنی اسماعیل کہندے نے نوجوانوں بنی اسرائیل دے اندر اللہ کریم نے بے شمار نبی پیدا فرمائے تقریباً بعد نے لکھا 70,000 نبی آئے کئیاں نے لکھیا 40,000 نبی حضرت اسحاق دی نسل سے پیدا ہوئے حضرت اسحاق دا پتر یعقوب نبی یعقوب دا پتر یوسف نبی حضرت زکریا نبی اونا دا پتر یحییٰ نبی حضرت موسیٰ نبی اونا دا بھائی ہارون نبی حضرت عیسیٰ نبی یہ سارے نبی بنی اسرائیل دے اندر آئے وہ بھی حضرت ابراہیم دی اولاد نے پر حضرت اسحاق دے بچوں نسلہ ٹر دیاں رہیاں نبی آندے رہے ادھر حضرت اسماعیل دی بھی نسل ٹر دی رہی پر نبی کوئی نہیں آیا 4,000 سال گزر گئے آخر تے جا کے کملی والا آیا کملی والا تشریف لکھی آیا نوجوانوں نسلہ دو پتران جو ٹریاں ایک بھی جو بنی اسرائیل ٹرے ادھر 70,000 نبی آئے ایتھے دو ہی نبی آئے پہلے اسماعیل آئے انہاں دے 4,000 سال دے بعد کملی والے تشریف لگے آئے بنی اسرائیل نے آکھیا نبی تے ساڑھے میں جیوں دے رہے ہیں اے بنی اسماعیل جو نبی محمد کی تھوئے آگے اللہ نے فرمایا وَكَانَ رَسُولَ النَّبِيَّ فرمایا بنی اسرائیل والیوں اسحاق کی نبی نہیں اسماعیل بھی نبی ہے اللہ دے نبی ابراہیم نے دو دعاواں کی دیاں پہلے آکھیا رب حبلی من الصالحین ادو بھی نبی مانگیا ایک آکھیا ربنا وبعث فیہم رسولا نوجوانوں ابراہیم نے دو پتر مانگے ایک آب زمزم والا ایک آب کوثر والا ایک مکے والا ایک مدینے والا ایک اسماعیل نبی مانگیا ایک محمد رسول مانگیا ایک ذبیح اللہ مانگیا ایک حبیب اللہ سارے بولو سبحان اللہ دو پتر مانگے سن ایک ابراہیم نے اسماعیل مانگیا تے ایک تیرا میرا نبی مانگیا اللہ نے دو میں عطا کیتے بنی اسماعیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے اسرائیل بنی اسرائیل نو بنی اسرائیل اس واسطے کیا جاندہ ہے کہ یہ دا مطلب ہے یعقوب دے پتر کی معنی ہے یعقوب دے بیٹے بنی اسرائیل یہودی یہودی کہندے نے کہ آج جڑا ذبیح اللہ ہے نا اسماعیل علیہ السلام نہیں سن وہ اسحاق علیہ السلام سن یہودی میرے تے تو ہاڑے نبی دی نسل دا انکار کرنا چاہ رہے یہودی یہ جاندے سن کہ نبوت ہمیشہ ساڑھے چربے کیونکہ 70,000 کم و بیش نبی آئے ادھر اسماعیل علیہ السلام تو لے کے تے میرے نبی دے ابو جان حضرت عبداللہ تک پوری نسل کوئی نبی نہیں آیا تقریباً 4,000 سال بعد نے 3,000 سال لکھے کوئی نبی نہیں آیا نسل کملی والے آئے تے یہودیاں رولا پا دیتا کہ او جڑا ذبیح اللہ سی نا جیدی جگہ دنبا ذبح ہویا سی او اسماعیل نہیں سن او اسحاق سن اے رولا بھی مکا لئیے بولو یار سبحان اللہ علماء دے اندر بڑی لمبی طویل بحث ہے میں لمبی بحث وال نہیں جانا میں ایک ہی نکتہ عرض کر کے گزر جانا ہے کہ ذبیح اللہ اسحاق سن کہ اسماعیل سن
کیونکہ اسحاق تے بعد وچ پیدا ہوئے نا حضرت بی بی سارا، وہ جڑی پہلی بیوی سی انہاں وچوں اسماعیل علیہ السلام پیدا ہوئے دوسری بیوی حضرت بی بی ہاجرہ چوں۔ گرامی قدر حضرات، حضرت امام اصبعی رحمت اللہ علیہ فرما دیں، آپ فرما دیں میں حضرت ابو عمر بن علا رضی اللہ تعالی عنہ کو پوچھیا کہ ذبیح اللہ اسحاق نے کہ اسماعیل نے؟ بڑا مٹھا جواب دیتا۔ آپ فرما دیں پہلے تے اے سوال دا جواب دیو کہ قربانی مکے چ ہوئی سی کہ ملک شام میں ہوئی سی؟ آکھیا جی آج بھی مشہور ہے تے ساری دنیا نو پتہ مینا مکے وچ تے مینا چ قربانی ہوئی سی۔ تے آپ فرمان لگے پھر حضرت اسحاق تے ساری زندگی مکے آئے ہی نہیں۔ ایک دلیل، حضرت اسحاق تے ساری زندگی مکے نہیں آئے، پہلی بات۔ دوسری بات کہ جدوں ذبح ہوئے سن اسماعیل علیہ السلام دے واسطے جدوں چھری رکھی گئی، اس ویلے آپ دی عمر مبارک 13 سال سی۔ کتنی؟ یہ انشاءاللہ میں عید والے دن جڑا خطبہ صبح دینا ہے نا عید دی نماز دے دوران، عید دی نماز تو پہلے انشاءاللہ او دے میں تفصیل عرض کرانگا۔ 13 سال عمر سی حضرت اسماعیل دی، کہ حضرت اسحاق علیہ السلام حضرت اسماعیل تو 13 سال ہی چھوٹے سن۔ اودو تے حضرت اسحاق اور پیدا بھی نہیں سن ہوئے جدو وادی مینا وچ ابراہیم اسماعیل دے حلق تے چھری رکھی ہوئی سی، اودو تے پیدا بھی نہیں ہوئے۔ تیسری دلیل حضرت ابو عمر بن علا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ حضرت اسحاق تے او بنی اسرائیل دے نبی سن، تے بنی اسرائیل دا قبلہ جڑا او تے بیت المقدس ہے، بنو اسماعیل دا قبلہ کعبہ ہے، تے او جڑا مینڈا ذبح ہویا سی حضرت اسماعیل علیہ السلام دی جگہ او دے سنگ کعبے چ لٹک دے ہوندے سن۔ پتہ لگیا کہ او اسحاق نہیں سن، اسماعیل سن۔ واقعہ مکے چ ہویا، سنگ ایتھے لٹک دے رہے، اسحاق خود پیدا بھی نہیں ہوئے۔ چوتھی دلیل عطا فرمائی، پڑھا بھائی تھوڑا ہور اونچا بولیا جے۔ آپ ارشاد فرماتے ہیں قرآن مجید چا اللہ نے فرمایا فبشرناہ باسحاق ومن وراء اسحاق یعقوب۔ اللہ فرماتا اساں حضرت ابراہیم علیہ السلام نو بشارت مبارک دیتی کہ اسی تو انہوں ایک اور پتر دیواں گے اسحاق، تے نال ہی فرمایا اسحاق دا پتر دیواں گے یعقوب۔ اے پڑھے لکھے دوستانہ میں گل کرنا، اللہ نے فرمایا کہ اساں بشارت دیتی اسحاق دی، اسحاق دے نال ہی دے پتر یعقوب دی بھی بشارت دیتی۔ تے جے حضرت اسحاق نے ذبح ہو جانا سی بچپن چی، تے اللہ نے کیوں فرمایا سی کہ ابراہیم اسی تینوں اسحاق دا پتر یعقوب بھی دیواں گے؟ پتہ لگا اسحاق نے تے ذبح ہونا ہی نہیں سی، کیونکہ اونا دی تے ولادت نال ہی اللہ دس دی ساتھی کہ اسحاق دا پتر یعقوب بھی آوے گا۔ پتہ چلے آکے جڑا ذبح دا واقعہ ہے وہ حضرت اسماعیل دا اسحاق علیہ السلام دا نہیں۔ اے بنو اسماعیل دے وچ آ رہی روایت، کہاں میرے نبی نو پوچھا گیا کملی والے اسی قربانی کیوں کر رہے ہیں؟ فرمایا سنت ابیکم ابراہیم، فرمایا ساڈے ابا جی حضرت ابراہیم دی سنت ہے۔ ساڈے ابا جی کہہ کے میرے نبی نے دسیا کہ اے اسماعیل علیہ السلام سن، ساڈے ابا جی۔ تائیوں میرے نبی نو کسی نے پوچھیا یا ایک پینڈو آیا نا تے آ کے کہنے لگا اے ابن الذبیحین، میرے علاقے چ کہہ تے پہ گیا کھامنوں نہیں ملدا جڑا رب نے تینوں دیتا سانوں بھی دے۔ انہیں جدو آکھے نا ابن الذبیحین تے حضور مسکرا پہ، حضور نے فرمایا نو رج رج کے دیو۔ وہ جدو لے کے ٹور گیا صحابہ عرض کی تھی انہیں تو آڈا نا کی بلایا ہے؟ انہیں آکھے ابن الذبیحین، اے دو ذبیحاں دیا پترا۔ صحابہ پوچھے دو ذبیح کون نے کملی والیا؟ فرمایا ایک میرا دادا اسماعیل ذبیح، ایک میرے ابو حضرت عبداللہ ذبیح، کیونکہ حضور دے ابا جان دی پیدائش تو پہلے آپ دے دادا جی نے منت منی سی کہ یا اللہ میں نے 12 پتر دے میں گا نا تے ایک پتر تیری راج ذبح کر دے مانگا۔
اللہ نے 12 پتر یا 10 پتر عطا فرمائے. ایک پتر نو ذبح کرنا سی جدو قرآن دازی نکلی تے حضرت عبداللہ دا نام نکلیا سی. اس واسطے پینڈوں نے یاد سی نا تاریخ کہنے لگا اے ابن ذبیحین اے 2 ذبیحہ دیا پترا تے میرے نبی خوش ہو گئے. فرمایا میں 2 ذبیحہ دا پتر ہاں, ایک اسماعیل ذبیح ایک میرے ابو حضرت عبداللہ ذبیح. انہوں بھی رب نے بچا لیا تے انہوں بھی رب نے. توجہ ہے اے میں اس سوال دا جواب دیتا ہے. کئی بیلی کہندے نہیں کتابہ چ لکھے کہ ذبیح حضرت اسماعیل نہیں حضرت اسحاق سن. یہ یہودیاں دا سوال ہے, اے بھی میں جواب دے دیتا. ہن اگلی گل کریے بھائی, تھوڑا جاؤ چاہ غور نے جب علی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جڑے پہلے اسماعیل امی دی گودی دے اندر آئے. ایک دن بی بی سارا نے دیکھیا ہر ویلے ابراہیم اپنے پتر نال پیار کر دے رہندے نہیں. بی بی سارا نو خیال آیا میری اولاد کوئی نہیں, ہاجرہ نو پتر اللہ نے دے دیتا ہے, شادی بھی میں آپ ہی کروائی ہے. میرے شوہر دا اپنی دوسری بیوی نہ پیار زیادہ ہو گیا ہے, کیونکہ جیڑی بیوی جو اولاد ہوئے شوہر اس بیوی نہ پیار زیادہ کر دائے. ایک دن حضرت بی بی سارا عرض کر دیا نہیں کہ ماں تے پتر نہ میری نگاہاں تو دور کر دیو, میں انہاں نو ویکھ نہیں سکدی. حضرت ابراہیم نے آسمان ول ویکھیا, عرض کیتی اللہ بڈھے ویلے پتر دتا ہن جدائیاں دے ویلے بھی آ گئے نہیں. اللہ نے فرمایا جو سارا کہندی ہے اوہی کرو. سونیا ساڈا بھی ارادہ اے ہے, اپنی بیوی تے پتر نو دور چھڈیو. نوجوانوں بیوی نو نال لیا, تھوڑے جے ستو نال لے, پانی نال لیا, کھجورا نال لیاں, پتر نو گودی چ چکیا. بیوی نو پیچھے لے کے ٹردے آ گئے. ملک شام چ ٹرے کئی ہزار میلاں دا سفر کیتا. اوتھے آگے جتھے اج کعبۃ اللہ ہے, اوتھے آگے جتھے اج مکہ ہے. نوجوانوں پہاڑاں دی وادی ہے, بیان جنگل ہے, بے آب ہو گیا میدان ہے. جڑے ویلے پہاڑ دے قریب پہنچے اللہ نے فرمایا ابراہیم اپنی بیوی تے پتر نو چھڈ کے چلا جاؤ. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ اپنے پتر نو ماں دی گودی چ رکھیا تے چپ کر کے ٹردے جا رہے. نوجوانوں کھجوراں کول رکھیاں, تھوڑے جے ستو کول رکھے, پانی کول رکھیا. ابراہیم بولے ہی نہیں, جڑا ویلے ٹردے جا رہے تے بیوی نے بس اینا عرض کیتا لاج پالا کدے آسرے چھڑ چلے ہو. ابراہیم دی آنکھاں وچ اتھرو نہیں, آپ زبان تو نہیں بولے, انج انگلی نال آسمان والی اشارہ کیتا. ماں بھی نبی دی سی, بیوی بھی نبی دی سی. جدوں باپ نے اشارہ کیتا آکھیا میں اللہ دے سپرد کر چلے آؤ. تے بی بی ہاجرہ واہ میں تیری عظمت صدقے جاواں. او محمد عربی دی دادی بولیاں تے کہن لگیاں سونیا حوصلے نال جاؤ, جڑے او دے سپرد ہو جاندے نے او ضائع نہیں ہون دیندا. جے او دے سپرد ہون او ضائع نہیں ہون دیندا. میں تھوڑا جا رنگ دیواں, سجے بھی پہاڑ, کھبے بھی پہاڑ, سامنے بھی پہاڑ تے پیچھے بھی پہاڑ, درمیان چ وادی چ جنگل ہے, بے آب ہو گیا میدان ہے. شیر بھی آ سکدے, درندہ بھی آ سکدے, بیوی جوان ہوئے, بچہ ہوئے گودی دے اندر چند مہینے دا, تے باپ بیوی تے بچے نو چھوڑ کے جنگل چ ٹر پوے چپ کر کے. تے بیوی بس اینا ہی پوچھے کدے سپرد کر چلے ہو. میں ہور آسان کرا, میں کی سمجھانا چاہنا. اج شوہر بیوی نو پیکے چھڑ کے آوے نا, بیوی دے ماں پیاں دے گھر تے خرچہ نہ دے کے آوے, تے بیوی گلے کر دیئے. حالانکہ گئی اپنے ماں پیاں دے گھرے, گئی اپنے ویران دے گھرے, پر شوہر صرف چھڑ کے ٹر جے خرچہ نہ دے کے جاوے. تے بیوی گلے کر دیئے کہ خرچہ نہیں دے کے گئے.
واہ حاجرہ میں تیری عظمت تو صدقے جاواں، پیکے نہیں چھڑ کے گئے، جنگل چ چھڑ کے گئے، چھڑ کے بھی جنگل چ گئے، خرچہ بھی نہیں دے کے گئے، تے بیوی گلا بھی بس جاندے شوہر نو ویکھ کے آئی پوچھا کدے سپرد کر چلے ہو؟ آکھیا اللہ دے ایسی پاک باز بیوی تے ایسی صبر تے در گزر والی ماں، بول کے عرض کر دیا تسی جاؤ او دے سپردے تے او ضائع نہیں آن دے گا۔ ابراہیم خلیل اللہ جدو بیوی تے پتر نٹورے تے ایک دعا کر دے جا رہے، پڑھا قرآن، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں صرف تقریر نہیں سنا دا، میرا جی کر دے سبق لے کے جاؤ، میں صرف کسے کہانیاں نہیں سنا تھا، میں دل تے دستک دینا، دروازہ کھولنا نہ کھولنا تو آڈی مرضی ہے، مگر میں دستک دے کے گزرنا ہے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام بیوی تے پتر نو چھڑ کے جنگل چٹورے تے دعا کی کر دے جا رہے، اکھاں چا اتھرو تے آپ نالے روندے جا رہے نالے کندنا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، عرض کر دینے یا اللہ میں اپنی ذریت اپنی اولاد تیرے گھر دے قریب چھڑ کے ٹر چلے آؤ، اتھے جتھے بے آب ہو گیا میدان ہے اتھے چھڑ کے چلے آؤ، جتھے دانا بھی کوئی نہیں پانی بھی کوئی نہیں، میں اپنی اولاد تیرے سپرد کر کے ٹر چلے آؤ۔ حضرت ابراہیم روندے جا رہے، میرا ایمان ہے کہتے ہونگے مشکل اندر مشکل پہ گئی، مشکل اندر مشکل پہ گئی، دکھا تمبوتانے دم مارن بھی جانا کوئی، تیری تو ہی جانے۔ مشکل اندر مشکل پہ گئی، سبحان اللہ، مشکل اندر مشکل پہ گئی تے دکھاں تمبو تانے دم مارن دی جانے کوئی، تیریاں تو ہی جانے۔ ابراہیم بھی رب دے سپرد کر کے نا بیوی تے بچے نٹر پہ، ادھر خلیل الہی علیہ السلام اتھے جتھے جے مکہ بنیا ہی نہیں، مکہ ہے ہی نہیں، آبادی ہے ہی نہیں، اتھے چھوڑ کے ٹر کے ملک شام۔ گرامی قدر حضرات ہونے بیوی اپنے بچے نو نا اسماعیل نو گود چلے کے مائی صاحبہ بیٹھیاں نے، تھوڑے جے ستو تھوڑیاں کھجوراں تے تھوڑا پانی، کتنی دن، ایک دن دو دن گزریا ہوئے گا، ستو بھی ختم ہو گیا، کھجوراں بھی تے پانی بھی ختم ہو گیا۔ گرامی قدر حضرات بچے نے نکی جی زبان کٹ کے جدو ماں نو بکھائی نا، سبق لے جو بچے نے زبان کٹ کے جدو ماں نو بکھائی تے ماں دا کلیجہ کم گیا۔ جنگل بھی ابان ہے، ماما نو چڑکا مارن والے ہو، کیسی عظیم ہستی ہے ماں۔ بچہ جے پیدا نہیں نہ ہوتا تے دعاواں کر دیئے، درباراں تے جا کے سکھ نہ سکھ دیئے، گلے چ تبیز پا لیں دیئے، اٹھ کے راتاں نو وظیفے پڑھ دیئے میں نو پتر دے۔ حالانکہ انہوں پتا ہوندہ جدو پتر آنے نا تے ڈاکٹر نے کہنا ٹھنڈی چیز بھی نہیں کھانی، گرم بھی نہیں کھانی، تتی بھی نہیں کھانی، فلاں بھی نہیں کھانا، فلاں میں نو سارے پرہیز بھی کرنے پینے، 9 مہینے شکم چ اٹھانا پینا تے بڑیاں تکلیفاں برداشت کرنیاں پینیاں۔ انہوں پتا بھی ہوندہ جدو جنم دینا بچے نو میری زندگی تے موت دا سوال ہونا ہے، پھر بھی کہن دیئے پتر دے۔ جدو بچہ گو دے چاہندہ نا
اور روندا تے یہ بھی روندی ہے، ہسدا تے یہ بھی ہسدی ہے، پھر بڑے سکھ نال پال دیے۔ ٹھنڈی چیز نہیں کھاندی کدھر میرے پتر نو زکام نہ ہو جائے، گرم نہیں کھاندی کدھر بیمار نہ ہو جائے، پرہیز کر دی، اپنی زبان دی ساری لذتاں ختم کر دی اپنے لال واسطے۔ رات نو بچہ جدو چیخ مار کے روے نا، سارے دن کھڑاون والے چاچے، منہ چمن والیاں پھپھیاں، سارا دن لاڈ لڈاون والی دادی، سارا دن موڑے تے کھڑاون والا دادا، پر جدو 12 بجے رات ادھی رات ویلے بچہ چیخ مار کے روے تے سارے ماں نو کہندے نے چپ کرا۔ اس ویلے بچے نہ جاگ دیئے تے ماں جاگ دیئے، گودے چلے کے بیٹھ جاندی، تھپکیاں دے کے سلان دیئے۔ رات جدو کروٹ نہیں بدل دی، کدھر میں کروٹ بدلی تے میرا پتر اٹھ نہ جاوے، گودے چ بٹھا کے تھپکیاں دے کے جدو بچہ سو جاندے نا، تے او سارے دن دی تھکی ماں پھر بھی سوندی نہیں، پتر نو گوچ لٹا کے لیٹ دی نہیں کہ کدھر میں لیٹی تے اٹھ نہ جاوے، ہل دی نہیں کہ ایدی نیند پوری ہو جائے۔ پتہ بھی ہے میں پچھلا دن بھی کام کیتے تھے، اگلا سارا دن بھی کام کرنا، رات بچے نہ جاگ دیئے، بڑے چاوان الفال دی۔ جدو جوان ہو جائے نا تے پتر لیٹ ہو جاوے تے شام ویلے ساریاں بہنا تے بائی تے باپ بھی کھانا کھا لوے نا تے ماں نہیں کھان دی، تے ابو پوچھے نا کھانا کیوں نہیں کھان دی تے کہن دی میں نو اجے پوکھ نہیں، پتر دی اڑی کے آوے گا تے کھاما گی۔ پتر کو لو غلطی ہو جائے نا تے باپ ڈانٹے تے جلدی جلدی درمیان چاہ جان دیئے تے جھڑکاں آپ کھا لیں دیئے کہ باپ دا غصہ میرے تے نکل جاوے، میرے پتر نو کچھ نہ جاکے۔ ایڈے لاڈ لڑاون والی ماں میں نو ایمانداری نہ دسو جدو پتر وڈا ہو کے اکھاں کڑ کے ماں نو ویکھے، اس ماں نو ہارٹ اٹیک نہیں ہونا تے ہور کی ہونا ہے، اس ماں دا کلیجہ نہ پھٹ جائے۔ پتر نے جدو زبان کٹ کے ماں نو وکھائی نا، آدم چیزی مروم نے آکھیا سی ماں دے دل نرم گلابوں تے کدے نہ سین جدائی، پترا دے لکھ عیب چھپاون تے کدے نہ کرن برائی۔ نوجوانوں جڑے ویل پتر نے اپنی زبان کڑ کے پیاس والی زبان اپنی ماں نو وکھائی، ماں نے پتر نو پتھر تے لٹایا کہ ماں دیاں دوڑاں لگ گئیاں، دوڑ کے کوہ صفا تے چڑھ گئیاں۔ نوجوانوں جدو بلندی تے جاندیاں کدے دائیں بیخدیاں نے کدے بائیں بیخدیاں، کدھرے پانی نظری آ جائے، جدو پتر بل بھی جھاتی مار دیاں نے، ایک نظر پانی ڈھونڈ دیاں نے، ایک نظر پتر نو تلاش کر دیاں نے، کدے پانی وال کدے پتر وال ویکھ دیاں نے، وے جدو پہاڑ دی اتر دیاں نے، نیویں جگہ آندیاں نے، پتر نظری نہیں آندا، ماں دیاں دوڑاں لگ جاندیاں نے، نیویں جگہ تو دوڑ کے اونچی جگہ جاندی ہے، کدے صفا تے جاندی ہے، کدے مروا تے جاندی ہے، کدے ادھر پانی ویکھدی ہے، کدے ادھر پانی ویکھدی ہے۔ نوجوانوں اج بھی لوگاں نو 7 چکر لگانے پیندے نے، اج تے پہاڑ بھی کوئی نہیں، پتھر بھی کوئی نہیں، لوگ پھر بھی تھک جاندے نے۔ اس ماں دی ممتا تو صدقے جاواں، او پتھراں تے پئی دوڑ دی ہے، پتھر گرم بھی ہون گے، نکیلے بھی ہون گے، ماں دے پیراں چ چھالے بھی پئے ہون گے، پر کدے پتر ول ویکھدی ہے، کدے پہاڑاں تے دوڑاں پئی لاندی ہے۔ واہ ماں تیری عظمت صدقے جاواں، اللہ نو ماں دی ادا نہیں پسند آئی، فرمایا قیامت تک آنے والے حاجیاں جدو حج کرنے آویں انہاں پہاڑاں تے دوڑاں لا کے جانیاں نہیں، یا اللہ میرا حج کیویں ہوے گا؟ فرمایا نہ پہاڑاں تے دوڑاں لگاویں تاکہ تینوں حج کر کے پتہ لگے حج صرف میریاں عبادتاں دا نام ہی نہیں، اس ماں دیاں عظمتاں دا بھی نام۔
دیاں اداواں دا نام ہے۔ رب نے ماں دی یاد ویکھ حج وچ کڈی سونی جی رکھی ہے تاکہ دنیا نو ماں دی عظمت دا پتہ لگے۔ فرمایا میرے گھر دے عمرے تے طواف کرنے والے انہاں پتھراں تے دوڑ لگا کے جایا جے۔ ماں دیاں یاداں رب نے حج چ رکھ لیاں۔ کدے صفا تے کدے مروہ تے جدوں نیویں جگہ ہوندیاں تے پتر نظر نہیں آوندا دوڑ کے اوپر جاندیاں کہ کدے پانی اوپر جا کے ویکھاں نہ لیک نظر پتر وال ویکھاں۔ نیویں جگہ ہو دوڑ کے چڑھ دیا نے اچھی جگہ جان دیا تے آستہ آستہ ادا پسند آ گئی۔ فرمایا دوڑو بھی اچھا بولیا جو سبحان اللہ دوڑو بھی تے ہولے ہولے بھی چلو حاجرہ بی بی دی نا یاد تازہ رکھنی ہے۔ 4-5 ہزار سال گزر گئے حاجی اودو تو لے کے ہن تک دوڑ دے بھی آ رہے۔ اے پچھلے جو میں تسا سنیا کہ حج ادامہ دا نا ہے، پچھلا سارا خطبہ تسا ادامہ سنیا، حج سنو۔ ماں نو جڑے ویلے دوڑ دے ویکھیا 7 چکر صفا تو مروہ تک لگے نا۔ اللہ نو ادا پسند ہے، اللہ فرمایا جبریل دوڑ کے جاؤ، جا کے اسماعیل دا پیر تے اڈی زمین تے رگڑ دے۔ نوجوانو حضرت اسماعیل دے پیر دی اڈی نو رگڑے آؤ کہ پانی دا چشمہ ابلے آؤ۔ ماں نے ویکھیا پانی ابل پہ آؤ، نا دیاں دوڑاں لگ گئی آؤ۔ او جے میرا ایمان کہندا اسماعیل نے آکھیا ہوے گا امی کیوں پیاں دوڑ دیاں ہو؟ آکھیا وے پترا تیرے لیے پانی پہ ڈھونڈنی آ۔ آکھیا اماں دوڑنا تے پانی دی لوڑ میں نبی میں تے اڈی رگڑ دے وہاں چشمے جاری میں تے اڈی رگڑ دے وہاں تم کیوں دوڑے میری ماں ہو کے؟ آجا اماں تائیوں سیدہ آمینہ جدو شکم چے نبی پاک سننا تے فرما دیا میں کدن کنویں تے پانی پرن گئی تے کنویں دا پانی ابل کے آپ ہی باہر آ گیا تے فرما دیا میں اپنی جگہ کھڑیاں تے پانی ٹور کے میرے قدمہ دے بوسے لوے تے فرشتیاں آکھیا تے ہوئے گا نا اسماعیل دی امی لی پانی آ سکتا تے محمد دی امی لی نہیں آ سکتا۔ اوتھے تے پتھراں جو پانی کڈے ایتھے انگلیاں چو نکال دیتے۔ بھائی پتھراں جو تے پانی نکل دے نا، کشمیر چلے جاؤ، گلگت چلے جاؤ، سوات چلے جاؤ، کسے پہاڑی مقام تے چلے جاؤ، چشمے پتھراں جو نکل دینے۔ پتھر جو پانی نکلنا ہے وہ بھی نبی دا کمال۔ پر سچی دس کدے کسی نے گوشت دنیا انگلیاں وچوں پانی نکلدا ویکھیا ہے؟ گھر جا کے سبحان اللہ بول لیا جب میرے چھتے پتھراں چو تے نکلدا، پڑھا قرآن کے پتھراں چو پانی نکلدا، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ۔ پتھراں چو نہراں نکل دیاں، پتھراں چو چشمے نکل دے، پتھر پھٹ دے تے پانی دے چشمے نکل دے، پانی پتھراں چو نکل دے، انگلاں چو نہیں نکل دا، اتھے پتھر چو ایتھے انگلیاں چو چشمے جاری ہو گئے۔ اسماعیل علیہ السلام دی ایڑی رگڑی گئی نا، میرے نبی فرمایا ممبری علی حوزی، فرمایا آج جڑا میری مسجد دا ممبر ہے نا یہ حوض کوثر دے اوپر ہے۔ میرے نبی امت نو سمجھایا میرے غلاموں کے در فکر نہ کرے ہو کہ اسماعیل دی اڈی لگے تے آب زمزم نکل دائے۔ فرمایا میں محمد بھی جدو ممبر تے باواں جتے میرے قدم لگ دے نا تھلے حوض کوثر چل دا ہوں دا، او وارث ہے نا کوثر دا میرا نبی انا آتیناک الکوثر، اتھے پانی ایڑی رگڑی پانی نکلیا، دوڑ کے مائی صاحبہ آئیاں تے آ کے نا تے پتھر پکڑ کے پانی دے ارد گرد لگا رہی ہیں تے نالے کہندیاں زم زم۔ بعض نے لکھا کہ زم زم دا معنی ٹھہر جا ٹھہر جا۔ میرے نبی نے فرمایا جے کدے میری دادی زم زم نہ کہندی تے اے پانی ایڈا چشمہ بننا سی پوری دنیا نے آئی پانی پیا کرنا سی۔ او تے میری دادی نے کہہ دیتا زم زم
رک جا. بعد نے لکھا کہ زم زم اے جویں زم زما ہم ہما اے جویں بندہ گنگناتا نہیں ہے نا گنگنانا اے جی جدو پانی بی بی صاحبہ ویکھا تے گنگنان لپیاں او زم زم بن گیا او گنگنائیاں نا خوشی دے نال تو او زم زم بن گیا. بہرحال بعد نے لکھا کہ زم زم دا معنی ٹھہر جا. زم زم پانی ہے نا. میرے نبی نے فرمایا زم زم جس نیت نال پیتا جاوے وہ نیت پوری ہو جاندی. حضور نے فرمایا جے کو پیاس بجاواں دی نیت نہ پیوے تے پیاس بجھ جاندی ہے. حضور نے فرمایا جے کو پیٹ بھرن واسطے پیوے تے دا پیٹ بھر جاندا ہے. بیماری دی شفا دی نیت کر کے پیوے تے انہوں شفا مل جاندی ہے. حضور نے فرمایا زم زم جس نیت نہ پیتا جاوے وہ نیت پوری ہوندی. حضرت ابن عباس جدو بھی پیندے سن تے کہندے سن یا اللہ منو علم نافع عطا فرما, نفع والا علم عطا فرما, یا اللہ منو شفا عطا فرما, نال اپنے برکت دی دعا کرنی. اور اے بھی علماء نے لکھا کہ آب زمزم جدو پیو کوئی نہ کوئی نیت کر کے پیو, مگر اے بھی نال لکھا ہے کہ آزمان واسطے نیت نہیں کرنی کہ میں آزماواں. کیوں؟ جیڑا توکل رکھ کے تے نیت رکھ کے پیوے او دی تے قبول ہوندی ہے, تے جیڑا آزمان واسطے پیوے انہوں رب ذلیل تے رسوا کر دیندے. لہذا نیت چنگی رکھ کے آب زمزم پیا کرو. پاکستان دا پانی ہوئے, امریکہ دا ہوئے, یورپ دا ہوئے, ایشیا دا ہوئے, افریقہ دا ہوئے, حکم ہے کہ بیٹھ کے پی ہے نا. اے بھائی طیب صاحب امریکہ تو آئے نے تھے, آج ہی آئے نے, پوچھ لو بھائی میرے والے امریکہ تو آئے نے مگر پانی بیٹھ کے پیون دا حکم ہے. کیوں جی طیب صاحب؟ اے میرے نام مدینہ طیبہ بھی سن پچھلے سال ماشاءاللہ عمرہ بھی ایسا کٹھا کیتا, سرکار دی بارگاہ دیا حاضریاں بھی کٹھیاں دیتی ہیں. آج ہی امریکہ تو آئے, رات ہی میرے نام رابطہ ہویا تے الحمدللہ پہنچ گئے. اللہ کریم عمر خضری عطا فرمائے. پانی امریکہ دا بھی ہوئے حکم ہے بیٹھ کے پی, بسم اللہ پڑھ 3 گھوٹے چ پی مگر بیٹھ کے پی. پر جدو آجے آبے زمزم دی واری ساری دنیا دا پانی بیٹھ کے پی. آبے زمزم دی واری آجے پر میں ہاتھ چ پکڑ اٹھ کے کھڑا ہو جاؤ, سر تو ٹوپی بھی اتار لائے, حاجیاں والا روپ بنا لائے تے کھڑا ہو کے بسم اللہ پڑھ. 1 گھونٹ پی پھر پی پھر پی پھر دعا کر الحمدللہ کہے. عرض کیتی یا اللہ سارے پانی بیٹھ کے پینے نے, انہوں کیوں کھڑے ہو کے پینا ہے؟ میں آبے زمزم نے پوچھیا تو امریکہ تو آیا ہے؟ کہنے لگا نہیں مکے تو آیا ہے. میں آکھیا کوکا کولا پیپسی ہے, کہنے لگا نہیں سازہ پانی ہے. میں آکھیا مٹھا ہے, کہنے لگا پھکا ہے. میں آکھیا تازہ ہے, کہنے لگا 4000 سال پرانا. میں آکھیا سارے نو بیٹھ کے پیوی دے, تینوں کیوں اٹھ کے پیوی دے؟ آبے زمزم کیا کیا اور لوگوں میرا ادب کرو, میں نبی دے قدم چومے. ادب کرو میں نبی دے قدم چومے. اچھا بولیا جے سبحان اللہ. میرا ادب کرو, اٹھ کے کھڑے ہو جاؤ جدو میں ہوا میں نبی دے قدم چومے. جے تو چاہمیں وحدت رب دی تے چوم مرشد دیاں تلیاں ہوں. مرشد نظر کرم دی کرسی کھڑ ویسن دل دیاں کلیاں ہوں. انہ کلیاں دی ہک لالا ہو سی او گل نازک گل پھلیاں ہو. مارے جاسن اویو باہو جنہ سانگ کیتا 2 ولیاں ہو. میں دیتے بحث کیتی منو وقت درکارے, چونکہ میں قربانی دا واقعہ آج اس واسطے نہیں چھیڑیا کیونکہ عید والے دن بھی خطبہ ہونا ہے تے او قربانی دا دن ہونا ہے تے انشاءاللہ قربانی والی گل قربانی والے دن کرانگے انشاءاللہ. حضرت اسماعیل علیہ السلام اللہ دے نبی وہ پہلے انسان نے کہ جنہاں نے فصاحت تے بلاغت نہ عربی زبان بولی, عبرانی زبان بھی آندی سی, قبطی بھی آندی سی, عربی بھی آندی سی. گرامی قدر حضرات او جڑا کعبے دا پرنال ہے نا جنہوں مزاب رحمت کہندے نے جدے نیچے کھلو کے دعا کریے تے قبول ہو جاندی ہے. میرے نبی نے فرمایا تے 70,000 فرشتے ہر ویلے آمین کہندے رہندے نے. جڑا دعا کرے او دی دعا حجر اسود تو لے کے مزاب رحمت دے درمیان او جڑی جگہ ہے نا اوتھے حضرت اسماعیل علیہ السلام دی قبر مبارک ہے. او
دے بالکل نال ہی آپ دی امی جان حضرت بی بی حاجرہ دی قبر مبارک ہے. یاد رکھیے گا پتہ چلیا جے نبیاں دیاں قبراں دے کول کھلو کے دعاواں کریے تے فرشتے آمین کہندے نے. نبیاں دیاں قبراں تے پتہ لگیا سی ایویں پاکاں دیاں قبراں تے دعاواں کرن نہیں جاندے. اللہ نے سانو دسیا جدو دعاواں کرو پاکاں دے در تے جا کے کریا کرو. گرامی قدر حضرات انشاءاللہ العزیز عید الاضحیٰ والے دن صبح سی قربانی دا مکمل ذکر حضرت اسماعیل علیہ السلام دی سیرت طیبہ چ باقی عرض کرانگے. اللہ حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.